ہن دو ہی صورتاں نے جے کوئی کہے موسیٰ علیہ السلام اپنی قبر وچ وی سن مسجد اقصی وچ وی سن چھویں آسمان تے وی سن تے میں کہاں گا مسئلہ سنیاں دا حل ہو گیا اور حاضر ناظر کنوں کہندے ہیں کہ مقتدی ہو سکدے ہیں پھر کملی والا بھی ہو جو سبحان اللہ بولو تے اگلی گل بھی کراں تھوڑا ہو رولا بولو نظر ہی نہ لگ جائے جنہوں حضور نہ جنہ پیارے ہو نہ اچھا بولے سبحان اللہ تے جے کوئی کہے اسی صاحب نہیں حضرت موسیٰ تین جگہ نہیں اصل وچوں پہلے مسجد اقصی دے اندر نبی پاک تو پہلے پہنچ گئی حضور نے نماز پڑھائی تے حضرت موسیٰ نبی پاک تو پہلے چھویں آسمان تے چلے گئے تے میں کہاں گا مسئلہ پھر بھی سنیا دا حل ہو گیا کہ حضرت موسیٰ اتنی جلدی آ سکتے ہیں پھر آواز مار کے ویکھ کملی والا بھی یہ موسیٰ آ سکتے نے تے کملی والا نہیں آ سکتا پتہ چلے ایویں تیرے بلان دیئے دے رہے او دے ہوں دی دیر نہیں تے جے کسے پڑھے لکھے نوجوان دے ذہن چ خیال آ جائے کہ حضرت موسیٰ دا کیا مرتبہ میرے نبی نہ زیادہ ہے کہ وہ حضور تو پہلے پہنچ جاندے سن انہاں دی رفتار حضور تو نالو زیادہ ہے تو جواب اے کہ حضور براق تے بیٹھ کے جا رہے نے حضرت موسیٰ نبوت دی رفتار نال جا رہے نے حضور براق دی رفتار نہ جا رہے نے تے جے موسیٰ دی رفتار اینی تے دے تے حضور تے دولے دی طرح براق تے بے کے جا رہے نے نا سبحان اللہ تے جدے مقتدی دی اینی رفتار ہے تے جے کملی والا اپنی رفتار نہ جاوے پھر کون ہے جڑا میرے نبی دا مقابلہ کرے جتنی دیر چی انسان اکھ جھپک دے نا اکھ اتنی دیر چی جبریل سدرۃ المنتہا تو لے کے زمین دی تاتو سرا تک 70 چکر لگا لیندہ ہے جڑا قدم چوم کے جگاوے ہو دی تے نہیں رفتار ہے تے جدے قدم چوم دا ہے پھر ہو دی رفتار دے کیا کہنے اس پینڈے پاہاں میں نے پھر وقت درکارے مڑ واپس آ جاؤں چھویں آسمان تے حضرت موسیٰ علیہ السلام نے ملاقات ہوئی حضور فرما دے میں بابا آدم علیہ السلام کو گزریا تے میں ویکھیا کہ او ٹیک لگا کے بیٹھے تے اپنے سجے پاسے ویکھ دینے تے ہاس دینے تے کھبے پاسے ویکھ دینے تے رون دینے نبی پاک قریب بیٹھ کے فرمایا بابا جی کیوں پھر ہس دے تو کیوں رو دیو کہندے نے جدو سجے پاسے ویکھنا تے او جڑی میری اولاد نیک او روحاں نظر آندیاں نے تے میں انہاں ول ویکھ کے ہسنا کہ جنتی نے نیک نے جدو کھبے پاسے ویکھنا تے گناہگار پتر نظر آندے نے تے ہے تے او بھی میری اولاد تے میں رونا ہی نہ دوزخ چلے جانا ہے حضور فرما دے نے آدم علیہ السلام بابا جی نیک نیک تسی رکھ لو تے مندے سارے منوں دے دیو چلیاں بخشوا کے لے کے یہاں میں تیری رحمت تو صدقے چلے آج بخشوا کے لے کے یہاں گا نبی کریم علیہ السلام جب 7 آسمان تو اوپر گئی اللہ کریم نے قرآن مجید میں ارشاد فرمایا کہ عند سدرۃ المنتہا عندہا جنت المأوا سبحان اللہ سدرۃ المنتہا جنت المأوا دے بالکل قریب 7 آسمان تو تقریباً 500 سال سفر کریے اوپر دے پھر سدرۃ المنتہا آندھی اللہ فرما دو دے قریبی جنت مقام سدرۃ المنتہا آ گیا نبی کریم علیہ السلام نے فرمایا کہ ایک بیری دا درخت ہے سدرۃ المنتہا ایک بیری دا درخت ہے ایڈیڈو دے پتے نے اتھے آ کے تو انہوں یاد ہے کہ جبریل رک گئے عرض کی تھی سونیا اے سدرۃ المنتہا اے بارڈر ہے انتہا ہے ادھو اگے میں جا سکدا نہیں نبی کریم علیہ السلام نے فرمایا تے کیوں نہیں جانا آکھا جے ایک بال برابر بھی اگے ٹر جاواں تے ایک قدم بھی اٹھاواں تے پر سڑ جانے انجھے ایتھے آکے اشاق فرما دینے کدے ہوندے نا اوتھے حضرت صدیق اکبر
تے جبریل تے آکھیا جی میں اگے گیا تواڈے نال تے سڑ جاواں گا تے صدیق ہوندے تے انہاں کہنا سی نال لے جا پاویں ساڑ کے ہی لے جا تے بعد عاشق اتھے تک گل کر کے کہندے نے کدے ہوندے نا اسی اوتھے تے اسا کہنا سی جبریل ہے تے تم ہی نبی دا دیوانہ انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم ہے تے تو نبی پاک دا بڑا عاشق ہے پر آ کی گل کیتی اج سونے تیرے نال گیا تے سڑ جاواں گا فرماندے نے اسی ہوندے تے اساں جبریل نوں تے پوچھنا ضرور سی سچی دس جڑا نبی دے نال لگ جے کدے سڑیا ہے گزر جا پر نہیں جبریل رک گئے تے ہاتھ جوڑ کے جبریل کہن لگے ایدوں اگے جیڑی جو آئی اس جو دی توئی سو جانے ایدوں اگے جیڑی جو آئی اس جو دی توئی سو جانے اتھے آکے میری حد مک گئی اگر رب جانے یا تو جانے آکھیں میری حد مک گئی اگے جا سکدا میں نے تھوڑا جواب چاہیے میں تھوڑا نال لے کے جانا یار میں اگے جا سکدا نہیں آخر کیوں آخر سڑ جاواں گا تسی جاؤ میں جا سکدا نہیں میرے نبی نے فرمایا جبریل او میرے داد ابراہیم دا زمانہ یاد ہی آکھیا جی یاد ہے فرمایا یاد کر جدو میرے داد ابراہیم نو منجنیک وچ رکھ کے اس طرح کر کے نمرود نے کئی میل دور تو حضرت ابراہیم نو اگ وال سٹیا حضرت ابراہیم خلیل اللہ میرے دادا جان جدو ہوا چڑھ کے اگ وال جا رہے تھے تو رستے چ ہوا چ ملیا سے جبریل کہنے لگا کملی والے میں یاد ہے میرے آقا نے فرمایا تو میرے دادی ابراہیم نے آکھیا سی ابراہیم جے کوئی پیغام دینا تے اللہ نو دے لے میں تیرا پیغام اللہ تک لے جاواں کیونکہ میں اوتھے جا سکنا جتے کوئی نہیں جا سکدا میرے نبی نے فرمایا جبریل اج میں اپنے دادے دا بدلہ لین لگا کوئی پیغام دینا ہی دے لے میں اوتھے چلیا جتے تو نہیں جا پیغام دینا ہی دے لے میں چلے ہاں جتے تو نہیں جا سکتا جبریل ہاتھ جوڑ کے عرض کی تھی تو دادا جی تے کوئی پیغام نہیں سے دیتا انہاں تے فرمایا اما الیک فلا جا مینوں تیرے نال کم ہی کوئی نہیں میرے رب نو پتہ کہ میں اگ وچ جا رہا مینوں آپے سنبھال لے گا پر میں ایک پیغام دینا حضور فرمایا جی جبریل تے جبریل ہاتھ جوڑ کے عرض کی تھی آدم تو لے کے عیسیٰ تک تے سونے تیرے تک سارے نبیاں دی ڈیوٹی کیتی ہے ہر نبی کو وحی لے کے گیا اج تیری ملاقات ہے لاج پالا رب دے نال تے جدو ملاقات ہوئے تے ایک گل میری بھی کریا جائے فرما کیڑی عرض کی سونے جدو رب مینوں قیامت نو کوئی انعام دین لگے نا کہ میں ڈیوٹی بڑی دیتی ہے تے اللہ دی بارگاہ چ عرض کری کہ جبریل کہندا بس ایک ہی تمنا ہے کہ جدو کملی والے دے غلام پل صراط پار کرن واسطے آمن نا تے محمد دے غلاماں دے پیراں تلے پر بچھان دی اجازت دے دے میں سمجھاں گا میری ساری زندگیاں دی عبادتاں تے ڈیوٹیاں دا مول پہ گیا ہے اپنے نصیباں تے ناز کرو نبی میرے نبی دا کلمہ پڑھن واسطے تے امتی بنن واسطے دعاواں کرو جبریل مصطفیٰ دے غلاماں دے پیراں تھلے پر بچھان دی اجازت مانگے تے اساں تے کدے دعا بھی نہیں سی منگی کہ یا اللہ سانو مصطفیٰ دا غلام بناوی سونے دی مہربانی نہیں کہ انہیں سانو قبول کر لیا ہے